أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں اللہ دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میں جا کے پوچھے آنی ماں حلیمہ میں جا کے پوچھے آنی ماں حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا جواب ملیا صدیقی کملا کسے نے جنیا او بال کوئی نہیں ٹھنڈے ٹھنڈے بیٹھے ہو یار نبی پاک دی عظمت نال آپ دے نام نال پیار نہیں پیار ہے کہ کوئی نہ ہے تے ہاتھ کھڑے کر کے آکھو سبحان اللہ میں جا کے پوچھے آنی ماں حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا جواب ملیا صدیقی کملا کسے نے جنیا او بال کوئی نہیں اللہ دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں تو جملہ سنن والا ہے ہزاروں یوسف دے چان والے اوہ ہزاروں یوسف دے چان والے کروڑوں عیسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا کسے دا بیلی بلال کوئی نہیں سمجھ کوئی نہیں آئی جملہ دوبارہ پڑھاں گا جنہوں سمجھ آئے تڑپ کے سبحان اللہ کیا جے ہزاروں یوسف دے چان والے کروڑوں عیسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا کسے دا بیلی بلال کوئی نہیں اللہ دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی عبادت دلائی اللہ وحدہ لا شریک دی ذات خاص ہے انگنت بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے میں بڑا مشکور ہاں استاد محترم حضرت مولانا عبد الماجد سلفی حفظہ اللہ تعالیٰ دا کہ جنہ دی محبت شفقت دے تحت میں توڑے سامنے آج دوسری مرتبہ اپنا معافی ضمیر بیان کرن دا ملو موقع ملے ہے اور توڑے احباب دے پر نور چہریاں دی زیارت کرن دا بھی موقع ملے ہے دعا فرماؤ اللہ تعالیٰ انہ دیاں دین واسطے اسلام واسطے توحید واسطے رسول اللہ دی رسالت واسطے محنتاں کابشاں اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنا
اور اللہ تعالیٰ انہاں دے والد محترم عظیم عالم دین حضرت مولانا دین رحمت اللہ علیہ، اللہ تعالیٰ حافظ دین محمد رحمت اللہ علیہ، اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ آمین کہہ دیو یار، کنجوسی کیوں کر دے؟ آمین کہہ دیو۔ تے جڑے ساتھی پیچھے بیٹھے نے میں گزارش کرانگا تھوڑا تھوڑا آگے آ جاؤ تاکہ اسی اپنی بات دا آغاز کریے۔ ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا کہ خطیب جدوں واز کرے وہ دے نیڑے ہو کے بیٹھنا چاہیے۔ ہو جاؤ تھوڑا تھوڑا آگے، جڑے بزرگ ٹیک لگا کے بیٹھے نے انہوں نے معافی ہے، نوجوان اگے ہو جاؤ۔ تے جڑے ساتھی باہر پھر رہے نے، کانفرنس دا مقصد ہے ہوندہ ہے کہ لوگاں دے دلان دے اندر اسلام دی، اللہ رب العالمین دے پیغام دی، آمینہ دے لال دے فرمان دی یاد دہانی کروا دیتی جائے۔ تے اگر کانفرنساں چاہ کے باہر لوگ پھر دے رہن، بازاراں تے گلیاں دی زینت بن دے رہن، تے پھر انہاں کانفرنساں دا مول نہیں بیندا۔ تے انہاں لوگاں نے حضرات نے کافی خرچہ کر کے تواڈے واسطے کھانے دا اہتمام کر کے ساؤنڈ لگا کے اے پنڈال لگا کے سجا کے تواڈے سامنے رکھیا ہے۔ اگر تسی پھر بھی پنڈال اندر نہ ہو، بازاراں اندر پھر دے رہو، پھر تسی محروم ہو اس اجر تو کہ جڑا اجر اس محفل اندر بیٹھ کر کے اللہ نے تانوں عطا کر۔ تو میں بلا تمہید اپنی بات دا آغاز کراں۔ اللہ رب العالمین کو دعا ہے اللہ تعالیٰ میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ دنیا دے اندر ہر ملک اندر ایک کرنسی چل دی ہے۔ پاکستان اندر روپیہ پیسہ چل دا ہے، کوئی چیز خریدنی ہے پیسہ ہوئے گا تے اسی خرید سکنے۔ کسی ملک اندر ریال چل دا ہے، کسی ملک اندر پاؤنڈ چل دا ہے، کسی ملک اندر یورو چل دا ہے، مختلف قسم ملکان دے اندر مختلف قسم دیاں کرنسیاں۔ اے دنیا دا معاملہ ہے، اگر کرنسی ملک دی ہوئے گی تے اس ملک تو انسان کوئی چیز خرید سکتا ہے۔ اے دنیا دا دستور ہے۔ ایک کرنسی آخرت دی ہے، اللہ رب العالمین نے ایک آخرت دی کرنسی بنائیے کہ جڑی اسی دنیا چ کما کے جانیے تے ساڑھے آخرت اندر کام آئے گی، قیامت والے دن ساڑھے کام آئے گی۔ اس کرنسی دا نام ہے تقوی۔ کی نام ہے؟ تقوی اس کرنسی دا نام ہے۔ تے تقوی اسی اختیار کرنا ہے، مانا ہے وے کہ اسی اللہ رب العالمین کو ڈر کے اللہ رب العالمین دے احکامات دے مطابق، آمینہ دے لال دے فرمان دے مطابق اپنی زندگی بسر کرنی ہے۔ ادا نام تقوی ہے، ڈر کے، گناہاں تو بچ کے، نافرمانیاں تو بچ کے، اور اللہ تعالیٰ دیاں حداں نو پامال نہیں کرنا، اللہ رب العالمین دا خوف دل اندر رکھ کے زندگی گزارنی ہے۔ دا نام قرآن مجید اندر اللہ پاک نے کئی مقامات تقوی دا ذکر فرمایا۔ پہلا قرآن مجید دا مقام ہے آمینہ دلال جناب محمد، پڑھ دو صلی اللہ ہو۔ جا کے بیٹھو ذرا، علی لمبی فرشتے علماء کرام دی بڑے بڑے دوروں سفر کر کے آنا ہے، تسی تے پہلے ڈھیلے ہو گئے بہ گئے۔ جا کے بیٹھو جتھے نبی پاک دا نام آئے درود پڑھنا چاہیے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والیو، ایمان والیاں نو رحمان مخاطب کر کے فرما رہے نے، اے ایمان والیو اللہ رب العالمین دا ڈر اپنے دل اندر پیدا کر لو، رحمان دا خوف اپنے دل اندر پیدا کر لو۔ ایمان والے تھے مخاطب نے، ایمان کنوں کیا جاندہ ہے، ایمان کی دا نام ہے۔ ایک مثال دے کے اپنی بات دا آغاز کرنا چاہنا، اگر تسی انج کر کے میرے سامنے بیٹھے ہوتے میں تو انو آکھاں باہر بارش ہو رہی ہے، ایک بندہ اٹھے پنڈال دے وچوں باہر جا کے فضا دے اندر انج کر کے ہاتھ لہرا کے تے انج چیک کر کے آئے کہ بارش آ بھی رہی ہے کہ نہیں آ رہی۔ اگر تے بارش ہاتھ دے اتے گر جائے، پانی دے قطرات گر جان، پھر وہ آ کے آکھے مولانا تسی سچ آکھے ہے، تسی حق آکھے ہے، بارش ہو رہی ہے۔ انہوں ایمان نہیں کیا جاندہ، انہوں تصدیق کیا جاندہ ہے۔ ایمان کی دا نام ہے میں آکھاں بارش ہو رہی ہے، تو اڈا سارے آدھا منہ میری طرف ہے، تو اڈے وچوں کوئی بندہ اٹھ کے باہر جائے بھی نہ، فضاواں دے اندر ہاتھ
ہاتھ لہرائے بھی نہ انج کر کے میری گل سن کے کہہ دے مولانا تسی کہہ دیتا ہے تے اسی من لیا اینو ایمان کیا جاندا ہے اینو یقین کیا جاندا ہے آمینہ دے لال نے رحمان دا تعارف کروایا اسی رحمان نو ویکھیا کوئی نہیں لیکن اسی رحمان نو منن والے ہاں اینو ایمان کیا جاندا ہے میرے مصطفیٰ نے فرشتیاں دا تذکرہ فرمایا اسی فرشتیاں نو ویکھیا کوئی نہیں اسی فرشتیاں تے ایمان لے کے آندا ہے اینو ایمان کیا جاندا ہے اسی جنت تے جہنم دے نظارے نہیں کیتے پیغمبر نے دسیا اسی مان لیا اینو ایمان کیا جاندا ہے آخرت دے کیڑے معاملات نے اسی ویکھے کوئی نہیں اسی دیدار کیتا کوئی نہیں لیکن پیغمبر نے زبان نبوت چو کہہ دیتا ہے اسی مان لیا اینو ایمان کیا جاندا ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والے رحمان دا ڈر اپنے دل اندر پیدا کر لو جویں رحمان تو ڈرن دا حق بندا ہے جویں رحمان دا ڈر رکھن دا حق بندا ہے ایویں رحمان تو ڈرنا ہے اج دنیا دا دستور بن گیا ڈونگے والے ہو اج دنیا دا اصول بن گیا کوئی بندہ سگریٹ پیندا ہے کوئی بندہ شراب نوشی کردا ہے کوئی بندہ جناب زنا دے اڈیاں تے جا کے اللہ دیاں حداں نو پامال کردا نظر آندا ہے پوچھیا جائے نا یار تو شراب پینا بند کمریاں چ بیٹھ کے تو شراب پینا پردے اگے کر کے تو شراب پینا ماپیاں دیاں نظراں تو بچ بچا کے گل کیے کہندا قاری صاحب شراب ماں دے سامنے پیواں گا تے ماں مارے گی ماں ناراض ہو جائے گی ڈر لگدا ہے باپ دے سامنے پیواں گا شراب تے باپ مارے گا باپ میرے اوپر غصہ ہو جائے گا ڈر لگدا ہے معاشرے تو لوگ کے شراب تاں پینا وا اگر معاشرے دیاں نظراں میرے تے پہ جان گیاں تے معاشرہ مینوں برا محسوس کرے گا معاشرہ مینوں گالیاں نکالے گا تاں لوگ کے پینا وا او چلیا جیڑا ڈر رحمان دا رکھ کے گناہاں تو باز آنا سی او رحمان دا ڈر تیرے دل اندر موجود کوئی نہیں ماں تے پردیاں دے پیچھے نہیں ویکھدی باپ تے پردیاں دے پیچھے نہیں ویکھدا اگر معاشرے تو ڈر لگدا ہے معاشرہ تے بند کمریاں دے اندر تینوں شراباں پیندیاں نہیں ویکھدا زنا کردیاں نہیں ویکھدا دو نمبریاں دے اڈے گرم کردیاں نہیں ویکھدا جیڑا رحمان پہاڑاں دیاں بلندیاں تے وی ویکھدا ہے تے زمین دیاں گہرائیاں چ وی ویکھدا ہے اس رحمان دا ڈر دل اندر موجود کوئی نہیں اس رحمان تو ڈر کے شراب نہیں چھڑدا اس رحمان تو چھڑ کے سگریٹ نہیں چھڑدا اس رحمان تو چھڑ کے زنا بازیاں نہیں چھڑدا اس رحمان تو چھڑ کے بدکار ڈر کے بدکاریاں نہیں چھڑ رہا اللہ قرآن اندر کہہ رہے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون تقوی اختیار کرنا رحمان دا ڈر اپنے دل اندر پیدا کرنا ہر قسم دی برائی ہر قسم دی نافرمانی چھڑ کے رحمان دے رستے تے چلن دا نام تقوی ہے عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بیان کر دینے تقوی دا معنی سمجھا رہے نے تقوی دا مفہوم سمجھا رہے نے مثال دے کے آندے نے ایک باریک تے تنگ راستہ ڈونگے والے توجہ فرمایا جے ایک باریک تے تنگ راستہ تقوی دا معنی عمر ابن خطاب سمجھا رہے نے ایک باریک راستہ کنڈے لگے نے اس راستے دے اوپر ادھر بھی کنڈے ایک انسان اس راستے تو گزردا ہے اپنے کپڑیاں نو بچا کے اپنے کپڑیاں تے کنڈے لگن نہیں دیندا بچا کے راستے چوں گزر جاندا ہے ایدا نام تقوی ہے میں ذرا گل کھول کے سمجھانا چاہنا وا ایتھوں میرے سٹیج تو لے کے جتھے میں بیٹھا وا تے او دیوار تک ایک راستہ ہے میری ایتھوں زندگی دی ابتدا ہوندی ہے اوتھے میری قبر بنی ہے راہ دے اندر شراب دے کنڈے لگے نے راہ دے اندر زنا دے کنڈے لگے نے راہ دے اندر ہیرا پھیریاں دے کنڈے لگے نے راہ دے اندر جھوٹ دے کنڈے لگے نے راہ دے اندر جناب مال حرام کھان دے کنڈے لگے نے راہ دے اندر بھیڑاں دا مال کھان دے کنڈے لگے نے راہ دے اندر یتیماں دا مال کھان دے کنڈے لگے نے راہ دے اندر بے نمازیاں دے کنڈے لگے نے میں ایتھوں لے کے اس صبر تک اپنی زندگی دا سفر طے کرنا ہے میں شراب دے کنڈے تو بچ کے رحمان دیاں
नाफरमानियां वाले कंडियां तो बच के, शैतान दियां चलाकियां वाले कंडियां तो बच के, हजरात मैं 2 नंबरियां ते हेरा फेरियां वाले कंडियां तो बच के अपनी जिंदगी दा सफर कबर तक दा तय करना है। किसी दा कबर दा तक दा सफर 10 साल दा, किसी दा कबर तक दा सफर 20 साल दा, किसी दा 30 साल दा, किसी दा 40 साल दा, कोई 50 ते 60 ते 70 साल, कोई 100 साल तक भी जिंदगी गुजारदा है। अगर ते अपनी जिंदगी दा सफर इन्हां नाफरमानियां दे कंडियां तो बच के कबर तक कर लेगा, इथों तू कबर अंदर जाएगा, उत्थे रहमान जन्नत तेरे सामने कर देगा। क्यों भी जन्नत अंदर जाना कि नहीं जाना? एक जन्नत होवे जड़ी मर के मिलनी है, एक पाकिस्तान अंदर भी मिलती है। क्यों भाई? हजरत अल्लामा शरीफ इलाहाबादी रहमहुल्लाह ताला क्या करते सन कि एक जन्नत दुनिया के अंदर भी है, जिथे बंदा वड़दा ते आवाज आती है डांग उन्हां अलैकुम, ते असी उस जन्नत अंदर जाना है जिथों आवाज आनी है सलाम उन्हां अलैकुम। क्यों भाई? उस जन्नत अंदर जाना है कि नहीं जाना? असी उस जन्नत अंदर जाना है। विच जन्नतां दे अजब नजारे होणगे, विच जन्नतां दे अजब नजारे होणगे, उथे रहमतां दे चलदे फवारे होणगे, उथे रहमतां दे चलदे फवारे होणगे। किड्डा सोना वेला पुरवहार होवेगा, ओ जदों जन्नत विच अल्लाह दा दीदार होवेगा, उथे अल्लाह अगे झुकण वाले सारे होणगे, विच जन्नतां दे अजब नजारे होणगे। कुरान दा दूसरा मुकाम है, अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा वक़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह रसूलहू फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। इत्थे भी मुखातब ईमान वाले। अच्छा, अल्लाह ईमान वालियां नूं मुखातब क्यों? अल्लाह ने जिथे तकवे का जिक्र किया पहले ईमान वालियां दा जिक्र क्यों किया? ईमान वालियां दा अल्लाह तां जिक्र किया क्योंकि ईमान वाला कलमा पढ़न तो बाद ला इलाहा इल्लल्लाह दा इकरार कर लैन तो बाद ये समझदा है कि मैं आजाद हो गया वां, मेरे ते कोई पाबंदियां नहीं, हुण मैं कबर अगे झुक जावां तां भी खैर है, हुण मैं हजर अगे सिर झुका दियां तां भी खैर है, हुण मैं इधर भी झुक जावां तां भी खैर है, हुण मैं दरख्तां ते जाके धागे बन के मन्नतां मंगां तां भी खैर है, हुण तौहीद मन्ना तां भी खैर है, ना मन्ना तां भी खैर है, हुण रिसालत दा पैगाम मन्ना तां भी खैर है, अगर नवे किसी बंदे नूं इमाम बना लिया तां भी खैर है। अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह आखिया करे गैर घर बुत की पूजा तो काफिर, जो ठहराए बेटा खुदा का तो काफिर, करे गैर घर बुत की पूजा तो काफिर, जो ठहराए बेटा खुदा का तो काफिर, मगर मोमनों पर कुशादा है राहें, परस्तिश करे शौक से जिसकी चाहे, नबियों को चाहे खुदा कर दिखाए, नबियों को चाहे खुदा कर दिखाए, इमामों का रुतबा नबी से बढ़ाए, न तौहीद में इससे खलल इनकी आए, न ईमान बिगड़े न इस्लाम जाए। कलमा पढ़ के बंदा ईमान के दायरे चो निकल जाता है, ये समझता है कि ला इलाहा इल्लल्लाह पढ़ लिया तकाजे पूरे करने की लोड़ नहीं, हुण मैं अल्लाह नूं छड़ के गैरां दे सामने सिर भी झुका ला तां भी खैर है। काफिर ते ओह होएगा जिहड़ा कलमा पढ़े बगैर गैर दे के झुक, मेरे ते झुकण दी खैर है।
میں نبی نو چھڑ کے نواں امام نواں فقیہ بنا بھی لواں تاں بھی خیر ہے کافر تے او ہوئے گا جڑا کلمہ بغیر پڑھے نبی نو نہیں منگا میں تے کلمہ پڑھیا تاں اللہ فرما رہا نے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا بڑی کنا شور آ رہا ہے پتہ نہیں عوام سمجھ بھی آ رہی ہے کہ نہیں آ رہی ایسا ساؤنڈ بنا کے گل سمجھ آئے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اے ایمان والے رحمان دا ڈر اپنے دل اندر پیدا کر لو تے رحمان دے ڈر دل اندر پیدا کرن دا مطلب کی ہے وقولوا قولا سدیدا جتھے بھی گل کرنی ہے سیدھی سیدھی گل کرنی ہے پھیرا ہیرا پھیریاں نہیں کرنیاں زبان دیاں چلاکیاں تے تیزیاں نہیں بکھاڑیاں زبان دیاں دو نمبریاں کر کے لوگوں دا مال ہڑپ کر کے نہیں چلے جانا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل ہویا ہے اللہ تقوی دا معنی دس رہے نے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا سیدھی سیدھی گل کیتا کرو ایمان والے ہیرا پھیریاں نہ کریا کرو سیدھی گل کیتا کرو اج عدالتاں دا چکر لاؤ اگر تسی پنڈاں تھاواں دے رہن والے ہو تے پنچایتاں دا چکر لگاؤ جا کے اج پنچایتاں دے اندر جا کے چودھری صاحب جڑے نے نا وڈیرا صاحب جڑے نے نا اے پگ بن کے اپنے سر تے چٹے رنگ دی تے پنچایت چ جا کے بیٹھ جاندے نے ادا ضمیر بھی جاندا میں جھوٹ پیا بولنا وا ادا دل بھی جاندا کہ میں دو نمبریاں تے ہیرا پھیریاں کر رہا وا لیکن جا کے قرآن انج سر تے رکھ کے سرپنچ دے سامنے جھوٹ بول کے فراڈیاں کر کے یتیماں دا مال اپنے حصے اندر لے کے آ جاندا ہے اپنیاں بہناں دا مال اپنے حصے اندر لے کے آ جاندا ہے ہیرا پھیریاں زبان دیاں تیزیاں وکھا کے زبان دیاں ہیرا پھیریاں وکھا کے اپنے جناب لوگوں دے حرام مال لو اپنے حصے اپنے پیٹ اندر لے کے آندا رہندا ہے اللہ نے تاں فرمایا ایمان والے سیدھی گل کریا کر جھوٹ نہیں بولنا کتھے مینوں یاد آئے سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ جناب عبداللہ ابن عمر ایک دن مدینے دے باہر سفر تے نکلے نے واپسی آئے نے تے مدینے دے ایک داخلی راستے دے اوپر حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما نو بھوک لگی ہے لوگاں کھانا لگا دیتا کھانا جناب عبداللہ ابن عمر دے سامنے لگا ہے تے جناب عبداللہ ابن عمر کھانا کھان لگے نے تے ایک چرواہا بکریاں دا سامنے تو گزر رہے ہیں حضرت عبداللہ فرماندے نے اے چرواہے نو بلایا جائے انہوں اپنے نال بٹھا کے کھانا کھلانے چرواہے نو بلا لیتا گیا چرواہا کے کول بہ گیا عبداللہ ابن عمر فرماندے نے آجا یار کھانا کھا لے کہن لگا میں روزہ رکھے ہے عبداللہ ابن عمر نے ویکھیا گرمی دی بڑی حدت ہے گرمی دی بڑی شدت ہے سورج بڑی آب و تاب دے نال گرمی برسا رہا ہے اس بندے نے روزہ رکھیا بڑا اللہ کو ڈرن والا تے ٹیسٹر لایا چیک کیتا بھی ایمان کتنا کو مضبوط ہے حضرت عبداللہ ابن عمر فرماندے نے یار جڑیاں تیرے کول بکریاں نے نا ایک بکری سانو دے دے اسی تینوں انعام بھی دینے آ پیسے بھی دینے آ کھانا بھی کھواواں گے تے او کہن لگا بکریاں دا میں مالک نہیں ہاں بکریاں میریاں نہیں نے بکریاں تے میرے مالک دیاں نے سنیا جے ڈونگے والے او گل سنیا جے ایمان ویکھیا جے تقوی ویکھیا جے رحمان دا کہن لگا بکریاں میریاں نہیں بکریاں تے میرے مالک دیاں نے میں تے چروان لے آیا وا اے میں بکریاں دا مالک نہیں ہاں عبداللہ ابن عمر ٹیسٹر لا رہے نے چیک کر رہے نے ایمان کنا کو مضبوط ہے جناب ابن عمر فرماندے نے یار تیرا مالک پیا ویکھدا کوئی نہیں جا کے اپنے مالک نو کہہ دیں کہ یار میری بکری جڑی ہے نا پیڑیاں کھا گیا گم ہو گئی کتھے لبدا پھرے گا زبان دی تیزی وکھا لیں جا کے ہیرا پھیری کر کے دو نمبری کر کے مال ویچ بھی لوے تے کی گل ہے کیڑا تیرے مالک نو پتہ لگ جائے گا ابن عمر نے ایک گل کیتی ہے تے اگوں بکریاں دا چرواہا کی آندا ہے ابن عمر جی مالک دے سامنے تے جا کے میں زبان دیاں ہیرا پھیریاں کر لواں گا مالک نو جا کے جھوٹ بول کے بکری تانوں دے کے پیسے تے میں کھا جاواں گا ابن عمر جی این اللہ این اللہ این اللہ جدوں میں اپنے مالک نو جا کے جھوٹ بولاں گا فراڈ کراں گے ابن عمر جی اللہ کتے ہوئے گا اللہ بھی تے مینوں ویکھ رہا ہے نا اللہ دے سامنے تے میں موجود ہاں نا مالک نو جھوٹ بول بھی لواں گا اللہ دے سامنے اللہ دی عدالت اندر جدوں جانا ہے پھر کی بنے
بنے گا. میں سوال کرنا ڈونگے والے نوجوانوں بزرگوں بچیوں میرے پراؤ تے عزت ماں روحانی اسلامی ماں تے بہنوں جدوں نماز نہیں پڑھ دے این اللہ کتھے جدوں تسی نماز نہیں پڑھ دے جدوں عدالتاں چ جا کے قرآن سر تے رکھ کے جھوٹ بول کے فراڈ کر کے جج نوں دھوکا دے کے مال اپنے حصے اندر لے کے آندے ہو این اللہ دی عدالت اندر بھی تے جانا ہے. پنچایتاں چ جا کے 2 نمبریاں کر کے ماڑیاں دا مال کھان والے ہو چودھریوں تے وڈیرے ہو این اللہ کتھے وے اللہ دی عدالت اندر بھی تے جانا ہے. او بند کمریاں چ بیٹھ کے شراباں دیاں محفلاں سجان والے این اللہ دی عدالت اندر بھی تے جانا ہے. نہ اللہ دی عدالت اندر کی کرے گا او شراباں تے زناواں تے بدکاریاں دے اڈے گرم کرن والے نوجواناں ہاتھ بن کے تیرے کولوں سوال کرنا وا جدوں تو بند کمرے کر کے لوگاں دی نظراں تو او چلو کے 2 نمبریاں کردا مینوں دس رحمان بھی تے تینوں ویکھ رہا ہوندا رحمان دیاں نظراں بھی تے تیرے تے ہوندیاں نے نا. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا. اس واسطے نوجوانوں تے بزرگوں اور نمازیوں کے قرآن پڑھن والے تے تہجد گزارو میں ہاتھ بن کے گزارش کرنا وا کہ 2 نمبریاں نہیں کرنیاں فراڈ نہیں کرنا زبان دیاں ہیرا پھیریاں دے نال پنچایتاں چ جھوٹ نہیں بولنا ماپیاں دے سامنے بچیو جھوٹ نہیں بولنا اپنیاں عدالتاں جا کے قرآن سر تے رکھ کے فراڈیاں نہیں کرنیاں. ایک وقت ایسا آنا ہے مٹیاں دے من ٹھیر دے تھلے چلے جانا ہے اور جناب مٹی تھلے جدو جاؤ گے جدوں 2 فٹ زمین دے تھلے چلے جاؤ گے اوتھے جھوٹ نہیں بول ہونا اوتھے فراڈیاں تے 2 نمبریاں نہیں کر ہونی. مٹی دے ٹھیر نو کیوں بھول جاندے ہو فراڈ کرن لگے زبان تو جھوٹ بول کے فراڈ کر کے دنیا جتے بچ جائے گا تھلے قبر اندر بھی تے جانا نا. پلنا تو مٹی دیا ٹیریاں بھول گئیاں نے سانو پلنا تو مٹی دیا ٹیریاں ڈاڈیاں نے راتاں او ہنیریاں پلنا تو مٹی دیا ٹیریاں ڈاڈیاں نے راتاں او ہنیریاں. یاد کر ویلا جدوں کندھے اتے جاویں گا یاد کر ویلا جدوں کندھے اتے جاویں گا پھر کدوں مڑ کے تے وطنا تے آویں گا پھر کدوں مڑ کے تے وطنا تے آویں گا. سنجیاں حویلیاں نے تیریاں ڈاڈیاں نے راتاں او ہنیریاں جان تو پیارے جدوں جان تو پیارے جدوں قبر وچ جاندے نے سن کے اعلان کئی گبرو گر جاندے نے سن کے اعلان کئی گبرو گر جاندے نے. سنجیاں حویلیاں نے تیریاں ڈاڈیاں نے راتاں او ہنیریاں. قرآن دا آخری مقام ہے اللہ فرماندے نے یا ایھا اللہ آخری گل ہے میرا سلام ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. اتھے بھی تیسری آیت اندر بھی ایمان والیاں نو مخاطب کر کے اللہ فرما رہے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد. اے ایمان والے ہو اپنے محاسبے کرو اپنا تزکیہ کرو ڈر جاؤ رحمان دے کولوں تے ویکھو اپنے کل واسطے کی تیار کیتے. تیسری آیت اندر بھی مخاطب ایمان والے تے اللہ پوچھ رہے نے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اپنے کل واسطے زیادہ راہ کی تیار کی.
اپنے کل دیاں کی تیاریاں کیتیاں نے اللہ ڈونگے دے لوگ پوچھ دینے کیڑی کل دی گل ہو رہی ہے اللہ آج 26 تاریخ 27 تاریخ دی گل پہ کر دیو اللہ دے نے نہیں وہ 27 دی میں گل نہیں کر رہا اللہ آج رات ہو گئی ہے کیا ہفتے دی رات اتوار دے دن دی پہ گل کر دیو اللہ فرما دے نے نہیں میں کل دی گل نہیں کر رہا بلکہ میں اس کل دی گل کر رہا ہاں آج تو چودھری کہہ کے آج تو جناب ہے میں نے تے ایم پی اے دے لقب تو پکاریا جانا ہے آج شیخ الحدیث دے لقب تو پکاریا جانا ہے آج شیخ القرآن دے لقب تو پکاریا جانا ہے اللہ فرمان دے لے میں اس کل دی گل کر رہا ہوں جدو تینوں میت کہہ کے بلایا جائے گا جدو تینوں کہن گے لوگ پیچھے ہٹ جو جنازہ آ رہے ہیں اللہ فرمان دے لے میں اس کل دی گل کر رہا ہوں آج بندہ سرگوتے تو سفر کر کے لاہور تک چلا جائے واپس آ سکتا ہے واپس آ جاندہ ہے ایک دن رہ کے 2 دن رہ کے کراچی چلا جائے واپس آ جاندہ ہے باہر دے ملک تجارت دی غرض نال چلا جائے واپس آن دی امید باقی ہوندی ہے اللہ فرماندے نے میں اس کل دی گل کر رہا ہاں جدو بندہ اپنے گھر دے نال والے قبرستان اندر جائے گا تے واپس نہیں آئے گا جدو اپنے گھر تے علاقے تے محلے دے قبرستان اندر جائے گا تے واپس نہیں آئے گا اس کل دی تیاری کرنی ہے یاد رکھیا جے ڈونگے والے ہو دنیا دے اندر انسان دے کول عمال کرن دے نیکیاں کرن دے بڑے راستے نے اور نماز پڑھے 5 وقت دی نیکی لکھی جائے گی اور قرآن پڑھدا رہے اللہ دی بار دی جناب نامہ اعمال اندر نیکیاں لکھ دے رہن گے لیکن جدو بندہ دنیا چھڑ کے چلا جائے پھر دنیا چھڑن تو بعد کوئی بھی عمال دا اگے واسطے لکھیا نہیں جاندا لیکن 3 عمل ایسے نے 3 ایسے عمال نے جڑا بندہ انہاں نوں کر لیندا ہے دنیا چ کر کے چلا جاندا ہے تے قبر اندر بھی اودہ نامہ اعمال چلدا رہندا ہے آمینہ دلال فرماندے نے اذا مات الانسان انقطع عنہ عملہ جدو بندہ مر جائے اودہ عمل دا سلسلہ ختم ہو جاندا ہے الا ثلاثہ 3 چیزاں ایسیاں نے 3 عمل ایسے نے 3 گلاں ایسیاں نے اگر بندہ دنیا چ عمل کر لوے تے محبوب علیہ السلام فرماندے نے بندہ مر بھی جائے گا قبر اندر بھی اودے نامہ اعمال دا سلسلہ جاری رہے اگے واسطے زیادہ راہ تیار کرنا ہے نا تے محبوب پیغمبر فرماندے نے پہلا بندہ او علم ينتفع به ایسا علم دنیا چ چھڑ کے گیا جڑا نفع مند علم ہے جڑا فائدہ مند علم ہے اگر کوئی بندہ قرآن پڑھاندا ہے قرآن دی تعلیم لوگاں نوں دے کے جاندا ہے بچیاں نوں نورانی قاعدہ پڑھاندا ہے ایک قاری صاحب جڑے نے اپنی زندگی وقت گزار کے قبر اندر چلے گئے نے اللہ دے محبوب پیغمبر دی زبان دے مطابق جنہاں نوں نورانی قاعدہ پڑھا کے گیا ہے اے اج جوان ہو کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہے نے تے مولوی صاحب قبر چ پے نے تے نامہ اعمال چل رہا ہے نیکیاں والا نامہ اعمال چل رہا ہے نورانی قاعدے دی الف بے پڑھا کے گیا ہے او علم ينتفع به ایسا علم لوگاں نوں دے کے گیا ہے جس علم دی وجہ کر کے لوگ رائے راست آ رہے نے لوگ نمازی بن رہے نے لوگاں نوں بخاری پڑھا کے گیا ہے آپ شیخ صاحب قبر اندر پے نے لوگ پڑھ رہے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ حدیث پڑھ دے پے نے قبر اندر پے نے اللہ نامہ اعمال تے نیکیاں لکھی جائے دوسرا عمل کیڑا ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا ہے دوسرا عمل فرمایا او صدقۃ جاریۃ ایسا عمل ایسا صدقہ جڑا جاری رہن والا ہے مسجداں بندیاں نے اللہ دے گھر آباد ہوندے نے اگر کوئی بندہ اپنے حلال مال دے وچوں اللہ دے گھر دے نال تعاون کر کے مر جائے اللہ دے گھر نوں پیسے دے کے مصلی جنی جگہ دے کے چلا جاندا ہے میرے مصطفیٰ فرماندے نے بندہ مر گیا ہے بندہ قبر اندر چلا گیا ہے اودی جگہ تے آ کے کوئی ڈونگے دا بندہ مسجد اندر نماز پڑھ دے آ کے اللہ اکبر کہہ رہے ہیں عشاء دی نماز پڑھ رہے ہیں فجر ظہر مغرب عشاء عصر کوئی بھی نماز پڑھ دے آ کے میرے مصطفیٰ دی زبان نبوت دے مطابق جنہ ثواب انہوں ملنا ہے اور نئی قبر چ پے بندے نوں ملنا ہے کوئی فرق نہیں آپ شیخ قبر اندر پہ آنے تاجر قبر اندر پہ ہے مال و دولت والا قبر اندر پہ ہے جڑی ڈونگے دے اندر مسجد بنا کے چلا گیا ہے او دی مسجد اندر پڑھن والے نمازیوں دا ثواب او دے نامہ اعمال اندر لکھیا جائے کتنا بڑا تجارت ہے اللہ رب العالمین
آخری گل آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تیسری بات میرے مصطفیٰ نے فرمائی ہے او والد صالح یدعو لہو نیک اولاد پیچھے چھوڑ کے چلا جائے صالح اولاد پیچھے چھوڑ کے چلا جائے اگر قرآن پڑھن والی اولاد پیچھے چھڑ کے چلا جائے حدیث پڑھن والی اولاد پیچھے چھڑ کے چلا جائے نیک دعاواں کرن والی اولاد پیچھے چھڑ کے چلاؤ بزرگوں داڑیاں والے ہو بچیاں اولاداں والے ہو پیغام لکھ کے لے جایا جے دل دی تختی دے اوپر او والد صالح یدعو لہو مر جانا بزرگوں مر جانا ہے تواڈے نال دے بھی کئی مر گئے قبر اندر چلے گئے نے بڑیاں بڑیاں اولاداں والے ڈاکٹراں تے انجینئراں تے پروفیسراں دے پتر اج جناب انہاں دا باپ بھی دنیا دے اندر چلا گیا ہے لیکن یاد رکھیں جے اگر تسی اپنے بچیاں نو دین دی تعلیم دے کے جاؤ گے اسلام دے راہ تے چلا کے جاؤ گے دین محمد صلی اللہ علیہ وسلم دے راستہ دکھا کے جاؤ گے قرآن پڑھن پڑھان والے بنا کے جاؤ گے تسی قبر اندر چلے جاؤ گے اے بچہ تواڈا نمازاں دے اندر رب ارحمہما کما ربیانی صغیرا پڑھ کے اپنے باپ اپنی ماں واسطے بخشش دیاں دعاواں کرے گا قاری عبدالرحیم کلیم حافظ اللہ تعالیٰ ساڈی جماعت دے بہت بڑے عالم دین نے بات بیان کردے نے آندے نے میں کہ علاقے دے اندر جنازہ پڑھان لے گیا ہاں اگے میں جنازہ رکھ لیا ہے پہلی صف دے اندر میت دا پتر کھڑا ہے اپنی جیب دے اندر انہیں موبائل ڈالے ہیں میں انج کر کے جنازہ پڑھان لئی اللہ اکبر کہہ لیا تے میں جناب نیت بن لئیے میں دعاواں شروع کیتیاں نے اللہم اغفر لہو ورحمہو وعافہی وعفو عنہو واکرم نزلہو ووسع مدخلہ ہوندے نے میں دعاواں شروع کیتیاں نے پچھوں پتر دی جیب اندر موبائل بجن لگ گیا موبائل بجن لگ گیا تے گانے لگے نے پتر کھڑا ہے پہلی صف اندر نماز جنازہ باپ دا پڑھایا جا رہا ہے جیب اندر موبائل ہے جنہ وڈا موبائل ہے انہا وڈا انڈیا دے کنجر دا گانا لگا تے اگر تے ہوندہ مسجد اندر آن والا پتر اگر دین اسلام دی تعلیم نو سمجھن والا پتر ہوندہ اگر علماء کرام دی محفل اندر بین والا پتر ہوندہ تے انہوں پتا ہوندہ کہ کال آ جائے تے کٹ دینی چاہیے کال آ جائے تھے کٹن چ حرج کوئی نہیں انہوں پتا کوئی نہیں علماء کول بیٹھا کوئی نہیں مساجد اندر گیا کوئی نہیں دین اسلام نال تعلق کوئی نہیں دنیا دیاں ڈگریاں پیچھے لگ گئے دنیا دیاں جناب تجارتاں تے مالو دولو دیاں ہیرا پھیریاں پیچھے لگ گئے کال آئیے تے گانا لگ گیا کال کٹی کوئی نہیں قاری صاحب آندے نے میں جنازہ بڑی مشکل پڑھایا سلام پھیر کے تے میں آکھیا پتر تو بدبخت نہیں اے میت بدبخت ہے جنہیں تینوں اسلام دی تعلیم ہی نہیں جنہیں اپنے پیچھے اولاد انجدی چھٹیے جنہ دے موبائلہ دے انڈیا دے گانے لگے اگے میت پہ یہ باپ دی او چلیا اگر تو اپنی اولاد نو دین دی تعلیم دے کے جائے گا پھر تیرا جنازہ علاقے دا امام نہیں پڑھائے گا تیرا پتر کھلو گے جنازہ پڑھائے گا جدو پتر دلوں دعاواں کرے گا اللہ رب العالمین دی بارگاہ دے اندر تیری مغفرت دی دعا کرے گا او دی دعا دے اندر جڑا اثر ہوئے گا او بار دے امامہ دی دعاواں اندر اثر نہیں اس واسطے پیغمبر نے فرمایا ہے اللہ نے قرآن مجید اندر دسیا ہے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ ایسا ذاکرہ تیار کرو جڑا قبر اندر حشر اندر میدان معاشر اندر کام آ جائے ایسا کام اگر کرنا چاہتے ہو تو اپنی اولاداں چو کسی نہ کسی نو قرآن دا علم بنا کے مرو قرآن دی تعلیم دے کے کم از کم بنیادی علم تے دے کے مرو تاکہ تواڈے جنازے دے اوپر کوئی دعاواں کرن والا تے اللہ رب العالمین کو دعا ہے اللہ تعالیٰ سانو اسلام دے طریقے دے اوپر صحیح معنی دے اندر عمل کرن دی توفیق عطا فرمائے رحمان کو ڈرن دی اللہ رب العالمین دا ڈر اپنے دل اندر پیدا کرن دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین